زمانی بھی قسمیں مسلمان بھائیو کے چلو میں جابر دی بات سنانا چاہنا حدیث سنانا چاہنا ذمہ داری دے نال حضرت جابر فرما دے نے او دنیا والو میں کی پیا ویناں وا حضور دی زلفاں کھلی ہویاں نے ولل دی کالی زلفے ما شاغل بشر والی اکھے وتو ہا دا مکھڑے نبی دی کالی زلف وتو ہا مکھڑے نو چمدی اے پئی مسلمان بھائیو توجہ فرمانا جابر فرما دے میں حضور دے کول آیا میرے نبی نے تیل تلی تے پایا اے توجہ نبی نے تیل تلی تے پایا جابر فرما دے میں وینا پیا حضور نے تیل تلی تے پایا دوسرے ہاتھ دے نال انج کر کے میرے نبی نے تیل انگلاں نوں لایا حضور نے زلفاں نوں تیل لاندا ارادہ فرمایا تاکہ مزید چمک پیدا ہو جائے حضرت جابر فرما دے نے او دنیا والو جس نے نبی نے تیل انج کر کے زلفاں نوں لایا جبریل اس تیل دی بھی قسم ہے جڑا